الرحمن الرحیم یا ایھا الناس انتم الفقراء الی اللہ واللہ هو الغنی الحمید۔ اللہ تیرا نام لیاں ٹل جاندیاں بلاواں نے، تیرے نام وچ اللہ شفاواں ہی شفاواں نے۔ اللہ تیرا نام لیاں ٹل جاندیاں بلاواں نے، تیرے نام وچ ربا شفاواں ہی شفاواں نے۔ تے جتھے تیرے نام دا وظیفہ کیتا جاندا اے، رحمت دا مرکز بن جاندیاں او تاواں نے۔ اللہ تیرے نام لیاں ٹل جاندیاں بلاواں نے، تیرے نام وچ ربا شفاواں ہی شفاواں نے۔ تے خوہ وچوں کڈ کے تے تخت تے بٹھایا سی، خوہ وچوں کڈ کے تے تخت تے بٹھایا سی، ہتھی جنوں سٹیا سکیاں پراواں نے۔ اللہ تیرے نام لیاں ٹل جاندیاں بلاواں نے، تیرے نام وچ ربا شفاواں ہی شفاواں نے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے نے۔ درود و سلام نبی رحمت رحمت دو عالم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے۔ حضرات محترم، اللہ تعالیٰ اس بات نو پسند کردے نے کہ اس دے بندے اپنیاں امیداں وابستہ اس رب دے سامنے کرن، اپنے ہتھاں نو او دے سامنے پھیلان، اپنی مشکلات دا حل او دے کولوں لبن، اپنے گناہاں دی معافی منگن اور اس دی رحمت دی دعا کرن۔ آج دے انشاءاللہ مختصر جے ٹائم دے اندر انشاءاللہ اللہ کولوں منگن دی اہمیت بیان کیتی جائے گی کہ اللہ کولوں منگنا دعا کرنا یہ کتنا بڑا عمل ہے۔ حدیث پاک اندر آتا ہے، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، افضل العبادت الدعاء، سب تو افضل عبادت دعا ہے۔ اور ایک حدیث اندر فرمایا، الدعاء هو العبادہ، دعا ہی عبادت ہے۔ اس آیت پڑھن تو بعد نبی کریم
کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے قرآن پاک دی تلاوت فرمائی. آپ نے کی فرمایا ہے؟ آئیے غور کیجئے، توجہ کیجئے، اللہ دے قرآن تے توجہ کیجئے. اور آج دا مختصر ٹائم اللہ کو دعا ہے اللہ مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، تساں نوں سن کے اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے. غور کیجئے، خالق کائنات دا قرآن کی بیان فرما رہا ہے. فرمایا وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین. اللہ دا قرآن کی بیان فرما رہا ہے. فرمایا اے محمد صلی اللہ علیہ وسلم تواڈے رب دا حکم ہے کہ جدوں بھی دعاواں کرنیاں نے، اپنی امیداں وابستہ کرنیاں نے تے اپنے رب دے سامنے کرنیاں نے. تے جدوں تسی دعاواں کرو گے میں رب تواڈیاں دعاواں نوں قبول فرماواں گا. ان الذین یستکبرون عن عبادتی، تے جڑا بندہ ساڈی عبادت تو تکبر کرے گا سیدخلون جہنم داخرین. سونیا نبیا اعلان کر دے، اللہ فرما دے جڑا بندہ تکبر کردا ہے اللہ کولو دعا لگیا، نماز پڑھن لگیا، اللہ دا ذکر کرن لگیا، فرمایا ان قریب انہاں لوگاں نوں اسی جہنم دے اندر داخل کر دیواں گے. میرے محترم بھائیو، دعا دی بڑی اہمیت ہے. دعا دی اتنی اہمیت اس واسطے وے، آئیے ذرا توجہ کیجئے، ہر رکن دے اندر دعا ہے. نماز شروع کریے میرے محترم بھائیو، پہلے نمبر تے نماز شروع ہوندی ہے تے دعائے استفتاح تو شروع ہوندی ہے. اللہم باعد بینی و بین خطایای کما باعدت بین المشرق والمغرب. دوسرے نمبر تے سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا نماز شروع ہوئی ہے تے دعا تو شروع ہوئی ہے، نماز ختم ہوندی ہے تے دعا تے ختم ہوندی ہے. نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں تہجد دے اندر بیٹھنا آخر تشہد دے اندر تے اے دعاواں پڑھیا کرو. اللہم انی اعوذ بک من عذاب القبر و اعوذ بک من عذاب جہنم و اعوذ بک من فتنة المسیح الدجال و اعوذ بک من فتنة المحیا والممات. کتے فرمایا رب جعلنی مقیم الصلاة و من ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب. نماز شروع ہوئی ہے تے دعا تو شروع ہوئی ہے، نماز ختم ہوئی ہے تے دعا تے ختم ہوئی ہے. آئیے ذرا میرے محترم بھائیو قرآن تے توجہ کیجئے. قرآن شروع ہویا ہے تے دعا تو شروع ہویا ہے. نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کوئی بیماری لا علاج ہوئے، ایسی بیماری جدا جناب دعائیاں کھان دے باوجود آرام نہیں آ رہا، نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس بندے دے اوتے سورۃ فاتحہ پڑھ کے یقین دے نال دم کیتا جائے، اللہ اپنی رحمت دے نال شفاواں عطا فرمائے.
فاتحہ جی تسی آتے اسی تے جناب اینی واری پڑھ چھڑی ہے لیکن سانو رام نہیں آوندا پیا، ساڈے مریض نو رام نہیں آوندا پیا، ساڈا کوئی یقین ہی نہیں رہ گیا۔ ساڈا یقین ہے کہ ڈاکٹر کو جان دے، ڈاکٹر جناب کیپسول 4 دے دا، ٹیکا لائے دا تے یا پھر بوتل لائے دا تے پھر سانو رام ہونا ہے۔ ساڈا یہ یقین ہی نہیں کہ فاتحہ پڑھ کے دم کیتا جائے اللہ شفاواں عطا کر دے۔ میرے محترم بھائیو قرآن شروع ہویا ہے، دعا تو شروع ہویا ہے، آخری مکمل ہویا ہے۔ فرمایا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آخری دو قول نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں جنہوں جناب جادو ہویا ہے، کالا علم ہویا ہے، یہ آخری دو سورتاں یقین دے نال پڑھ کے اپنے آپ تے دم کرے اللہ جادو نو ختم کر دے گا۔ قرآن شروع دعا تو ختم ہوتا پیا دعا دے۔ میرے محترم بھائیو اس واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا الدعاء مخ العبادہ۔ میرے صحابہ دعا جڑی ہے اے تے عبادت دا مغز جے، اے تے عبادت دا مغز جے۔ میرے محترم بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جامعہ ترمذی دی روایت ہے، ابن ماجہ دی روایت ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ اللہ دے کولوں منگدا نہیں اللہ اودے نال ناراض ہو جاندے نے۔ جیڑا بندہ اللہ دے کولوں ہاتھ پھیلا کے منگدا نہیں، دعاواں نہیں کردا، اللہ اس بندے تے ناراض ہو جاندے نے۔ تے جیڑا اللہ دے کولوں چوکھا چوکھا منگدا ہے اللہ اودے تے راضی رہندے نے۔ اج دی مثال کی ہے میرے محترم بھائیو، پنڈ دا لمبڑدار ہوئے، پنڈ دا کوئی جناب کوئی کھاندا پیندا بندہ ہوئے، بندہ چلا جائے نا اودے دروازے تے ایک باری تے نیکی سمجھ کے دے دے گا، پھر دوسری باری بھی نیکی سمجھ کے دے دے گا، تیسری باری دے دے گا، چوتھی باری اودے دروازے تے لین جو اودے نال تے آکھے دا یہ تے سر دی پال ہے بندے نوں، اینے ہن پتہ نہیں کیویں ساڈا سر چھڑنا، اے تے جناب ساڈے کھڑے ہی پے گیا، اینوں بجاؤ۔ میرے محترم بھائیو اج دا انسان ایک بار چیز دے گا، دو بار دے گا، تنگ آ جائے گا، لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دے کولوں جنہ منگو گے اللہ انہاں تواڈے تے خوش ہون گے۔ اس واسطے جدوں منگنا ہے تے کدے کولوں منگنا ہے؟ اللہ دے کولوں منگنا ہے تے جناب یقین رکھ کے منگنا ہے۔ جے اللہ نے تانوں ایک بندہ ہے نا انہیں آخیا مولانا صاحب تسی آندے ہو اللہ بڑی جلدی سنتے نے، اللہ دعاواں قبول کرتے نے، تے میں ٹریکٹر منگن ڈئی ہاں، مینوں اتنے سال ہو گئے نے اللہ نے مینوں ٹریکٹر نہیں دیتا۔ اور میں کہیا بھائیا اس گل دے اندر بھی حکمت ہے، اللہ نے ہورے تینوں اس واسطے ٹریکٹر نہیں دیتا، اگر وہ ایک ٹریکٹر اللہ تینوں دے اس ٹریکٹر دے نال تیرا ایسا نقصان ہوئے کہ تو 10 ٹریکٹر بھی جناب لے میں تیرا نقصان ہو پورا نہ ہو سکے۔ اللہ دے گھر دے اندر اللہ دے خزانے دے اندر دیر دے ہو سکتی ہے پر اندھیر ہو سکتا نہیں ہو سکتا۔ میرے محترم بھائیو آئیے توجہ کیجئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت دا مطالعہ کیجئے۔ آپ دی سیرت دا جدوں مطالعہ کرنے ہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ہر منٹ ہر گھنٹہ ہر ٹائم نبی پاک دا دعا دے اندر ہوندا ہے، کتے جناب پانی پین دی دعا، کتے کھانا کھان دی دعا، کتے سون دی دعا، کتے کروٹ بدلن دی دعا، کتے جناب چلن دیاں دعاواں، کتے سواری تے بہن دیاں دعاواں، کتے جناب مسجد داخل ہون دیاں دعاواں، کتے مسجد چوں باہر نکلن دیاں دعاواں، کتے بیت الخلا دے اندر داخل ہون دیاں دعاواں، کتے جناب گھر اندر داخل ہون دیاں دعاواں، کتے جناب گھر دے اندروں باہر نکلن دیاں دعاواں۔ پتہ چلیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی دا ہر پہلو ہر منٹ ہر ٹائم میرے نبی دا دعا دے اندر ہی ہے۔ میرے نبی جناب انہاں دا ہر پہلو دعا دے اندر ہے، کتے کھانا کھاندے نے دعا پڑھتے نے، کتے پانی پیندے نے دعا پڑھتے نے، جناب سفر شروع کرنے لگتے نے دعا پڑھتے نے، مجلس وچ بیٹھے نے مجلس تو فارغ ہون لگے نے مجلس دی اٹھن دی دعا پڑھتے نے۔ میرے محترم
بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ کو منگن دی بڑی اہمیت ہے، اللہ دے کو رج رج کے منگیا کرو میرے محترم بھائیو۔ نماز دا وقت مقرر ہے، فجر فجر دے ٹائم ہے، زور زور دے ٹائم ہے، عصر عصر دے ٹائم ہے، مغرب مغرب دے ٹائم ہے، عشاء عشاء دے ٹائم ہے، لیکن دعا ایک ایسی اللہ دی عبادت ہے جدوں تیرا دل آ جائے، جدوں تیرے امیداں دے بندھن ٹوٹ جان، جدوں تینوں ڈاکٹر جواب دے دین یہ بیماری لا علاج ہے، تو نہیں بچ سکدا، تیری زندگی جناب ختم ہون والی ہے، جدوں امیداں دے بندھن ٹوٹ جان ادوں اپنے رب دے سامنے آ جا، ہاتھ پھیلانا تیرا کام ہے تے قبول کرنا شفاواں دینا میرے رب رحمان دا کام ہے۔ شفاواں کون دیندا ہے؟ اللہ دیندا ہے۔ اے جناب ٹیکیاں دے اندر بھی شفا پاندا ہے تے اللہ پاندا ہے، ڈاکٹراں دیاں گولیاں دے اندر بھی شفا پاندا ہے تے اللہ پاندا ہے۔ فرمایا جدوں امیداں دے بندے ٹوٹ جان، جدوں اپنے بیگانے ہو جان، جدوں رشتہ دار چھڑ دین، جدوں یار بیلی جناب منہ موڑ لین، اب پتہ جناب کوئی ماڑا ہے غریب آدمی ہے تو بیلی بھی چھڑ جاندے نے، آندے ایک ایک کنگال بندہ ہے تے کول سانوں کی لبنا اے تے ماڑا غریب جا بندہ ہے سانوں کی ہے، اے نال سانوں مطلب کی ہے، کوئی پیسے والا ہے کھان پین جناب کوئی چودھری بندہ ہے، بغیر مطلب تو بھی لوگ اسلام دا رکھتے ہیں یار چلو کسی وقت کام آ جائے گا۔ فرمایا میرے امتیو میرے نبی دے امتیو جدوں تواڈے اپنے بیگانے ہو جان ادوں میرے در تے آ جاؤ تے تواڈے جناب تانوں مالا مال کرنا، تانوں جناب رزق دیاں فراوانیاں کرنا میں رب رحمان دا کام ہے۔ آئیے میرے محترم بھائیو دعا دی کنی کو اہمیت ہے۔ جدوں نبی آدم علیہ السلام دنیا دے اتے آئے سب تو پہلے جدوں جنت وچ داخل ہوئے نا غلطی ہو گئی ہے، پھل کھا لیا ہے، پھل کھان تو بعد اللہ نے انسان کو دنیا دے اتے بھیج دیتا ہے، فرمایا اے آدم ہن میں ہدایت نازل کرن لگا ہاں، جڑا ہدایت اتے پورا اترے گا وہی جنت وچ داخل ہوئے گا۔ انسان آیا ہے زمین دے اتے، انسان دے بعد سب تو پہلے دعا آئی ہے حضرت آدم علیہ السلام کی پڑھ دینے ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین۔ اے اللہ ساڑے کل غلطیاں ہو گیا نے، ظلم ہو گیا ہے، خطاواں ہو گیا نے، اللہ جے تو سانوں معاف نہ کیتا تے اسی ظالماں وچوں خسارہ پان والیاں وچوں ہو جاواں گے۔ کتے میرے محترم بھائیو نبی نوح علیہ السلام کی اللہ دے کولوں دعاواں کردے نے، فرماندے نے ربی لا تذرنی علی الارض من الکافرین دیارا۔ کتے جناب نبی موسیٰ علیہ السلام اللہ دے کولوں کی دعاواں کردے نے ربی لما انزلت علی من خیر فقیر۔ کتے نبی یونس علیہ السلام مچھلی دے پیٹ اندر نے میرے محترم بھائیو، مچھلی دے پیٹ دا اندھیرا اور سمندر دے جناب پانی دا اندھیرا، سمندر دے پانی دیا تہواں دا اندھیرا، انہاں سارے اندھیریاں دے اندر نبی یونس علیہ السلام نے پکارے آئے تے اللہ نو پکارے آئے، بادشاہاں دے بادشاہ نو پکارے آئے، اپنے خالق دے مالک دے رازق دے بگڑیاں بنان والے نو پکارے آئے، فرماندے نے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ اللہ تو قادر قدیر، اللہ تو
مشکلاں حل کرن والا ہے اللہ اج سانو معاف کر دے اگر تو ربا سانو معاف نہ کیتا تے اسی ظالماں وچ ہو جاواں گے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ یقین دے نال اچھے اخلاق دے نال جناب اس ایت نو پڑھدا رہندا ہے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اینو پڑھدا رہندا ہے اللہ مشکلاں دے اندروں بندے نو کڈ دیندا ہے اج نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نال سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں سونے نبیا کافر اتے آگے نے کافر اگر پیروں وال ویکھن تے اسی نظر آ جاواں گے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں لا تحزن ان اللہ معنا انسان نال رب ہوئے او دا کوئی وال بھی بنگا نہیں کر سکتا ساری دنیا اے ساری کائنات تھانو برباد کرن تے لگ پے علاقہ پورا تھانو جناب بدنام کرن تے لگ پوے لیکن ایک رب نہ تھانو بدنام کرے ایک رب تھانو نہ ذلیل کرے دنیا دی ساری طاقتاں مل کے تھانو برباد کر سکدیاں نہیں کر سکتیاں فرمایا لا تحزن ان اللہ معنا اے صدیق جدے نال دوجا رب ہوئے او دا کون کوئی کچھ بگاڑ سکدا ہے میرے محترم بھائیو غور کردے جانا توجہ فرماندے جانا اور رب دے سامنے آ جایا کرو آ کے رب دے سامنے آکھیا کرو معافیاں دے کلم اج پھر اللہ سونیا گل اے پسند تینوں ڈیر اللہ سونیا تے آکھیا کرو چنگا ہاں یا مندا ہاں اخیر تیرا بندہ ہاں چنگا ہاں یا مندا ہاں اخیر تیرا بندہ ہاں آندے آندے ہوئی مینوں ڈیر اللہ سونیا معافیاں دے کلمے اج پھر اللہ سونیا تے ایک بولیا وہ کہندا ایک گناہ تیرا ماں پیو ویکھے تے دیوے دیس نکالا تے لکھ گناہ تیرا مالک ویکھے تے پڑھتے پاون والا اوہ دنیا والے پنڈ والے علاقے والے ایک جناب بندہ ہے ساری زندگی نیکیاں کرتا رہا ہے ساری زندگی نمازاں پڑھتا رہا ہے ادھروں جناب غلطی ہوئی ہے ساری زندگی دیاں نمازاں کھوئے چ لت گئیاں نے ایک غلطی نظر آ گئی ہے پنڈ والے کہندے نے نوں کڈ دیو اس علاقے دے اندروں پنڈ دے اندروں کڈ دیو لیکن رب دا جناب رب دے بخشن والے رحمتاں والے خزانے کنے نے اللہ غلطیاں کردے جاندے نے بندے اللہ کہندے نے بندیو معافی منگ لو میں تانوں معاف کردا جاواں گا بندہ دیکھ کے غلطی کسے دی ویکھ کے اچھالدا پھردا ہے بندہ ہے نا نوجوان ہے غلطی ہو گئی ہے تے بندے جناب وڈیرے ہون تک انہوں دی غلطی یاد کراندے رہندے نے بندہ ہوئی ہے کھڑی جی ہوئی جے جوانی جے فلانے کام دے مہربان رہا جے لیکن رب ہے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ دنیا دے اتے لوکاں دے عیباں دے اتے پردے پائے گا کل قیامت دا دن ہوئے گا اللہ انہوں اپنے جناب سامنے کھڑا کرن گے کہن گے میرے بندے فلاں گناہ کیتا ہی کہے گا اللہ واقعی سارے گناہ کیتے نے اللہ کہن گے جا میرے بندے جویں دنیا دے
साढ़े जनाब साड़ी तेरी बर्दाश्त इन्ना मेरा तो साड़ा माशाअल्लाह है ही नहीं ना। साढ़े को कोई गल आ जाए सही तो फिर असीं उन्होंने मरण तक कब्र च जान तक। और कई तो एडे हजरत बंदे ने अल्लाह उन्होंने हदायत अता फरमाए बंदे दे मरण तो बाद भी बंदे दियां बुराइयां बयान करते रहंदे ने। आइए तवज्जो कीजिए एंड वालियां बातां मेरे मोहतरम भाइयों। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, अल्लाह दा कुरान की बयान फरमा रहा है, फरमाया व इदा सअलका इबादी अन्नी फइन्नी करीब उजीबु दावत दाई इदा सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, अल्लाह दा कुरान की बयान फरमा रहा है, फरमाया व इज़ा सअलका इबादी अन्नी फइन्नी ऐ मेरे सोने नबी जदों मेरे बारे मेरे बंदे सवाल करनगे साडा रब किथे वे, साडा रब किथे, फरमाया अन्नी फइन्नी करीब इन्हां दस दिओ तुहाडा रब करीब है, तुहाडा रब तुहाडे नेड़े वे, किन्ना कु नेड़े वे। उजीबु दावत दाई इज़ा दान जदों तुसीं उहनूं पुकारदे हो तुहाडी पुकार नूं सुनदा है। हुण असीं आने ना जी वकील नूं मिलना होवे या जज ना होवे ओहदे पहलों रीडर नूं मिलो, आ मौलवी जी तुसीं आंदे हो डायरेक्ट अल्लाह कोलों मंगो, डायरेक्ट रब दे कोलों फरियाद करो। आ दुनिया दी मिसाल है वे किसी बड़े बंदे नूं मिलना होवे पहलों छोटे नूं मिलना पैंदा है। अल्लाह आंदे ने नहीं है दुनिया दी मिसालां तुसीं सानूं देंदे होवे, अल्लाह कहंदे ने डायरेक्ट पुकार ना, चौधरीया तू ही पुकार, माड़िया तू ही पुकार, जिन्हों कोई दुनिया के अंदर पुछदा कोई नहीं तू ही पुकार ना, मैं रब तेरी भी पुकार नूं सुना। अल्लाह दे कुरान दा एक और मुकाम फरमाया, नहनु अक़रबु इलैहि मिन हब्लिल वरीद। ऐ सोनिया नबिया इन्हां नूं दस दिओ तुहाडा रब तुहाडी शारक तो भी ज्यादा तुहाडे करीब है। ते शारक दा मतलब की है, तुहाडी गल जिहड़ी दिल च आई है ना ते तुहाडे गले चों निकल के तुहाडी जुबान तोले बाहर नहीं निकली ते रब तुहाडियां फरियादां नूं तुहाडियां दुआवां नूं पहले ही कबूल कर लैंदा। मेरे मोहतरम भाइयों आखिरी वाकया ते इंशाअल्लाह जुमा खत्म है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम की बड़ी प्यारी बीवी मां जी आयशा सिद्दीका तय्यबा ताहिरा मुतहरा रज़ियल्लाहु तआला अन्हा फरमातियां ने कि काले जे रंग वाली औरत एक काले जे रंग वाली बीबी है, इहदा खैमा जेड़ा है नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मस्जिद नबवी दे अंदर लगाया होया है। ते ये जदों फारग टाइम ये पहलो मस्जिद नबवी दी सफाई करदी, जदों फारग होंदी ते उदों मेरे कोल आ जांदी, कहंदी अम्मा जान मैनूं कोई काम दसो ना, मैं तुहाडे भांडे धो देवां सफाई कर देवां। ते काम करदियां करदियां ते नाल ही अपनी जुबान तो पढ़दी ओ सुरख मोतियां दे हार वाला दिन, अरबी दे अंदर जनाब पढ़दी ओदा मफहूम है वे ओ सुरख मोतियां दे हार वाला दिन जदों मैं अपने रब नूं पहचानिया। ते मां जी फरमांदियां ने ए बीबी जदों तू आउणी है ते अपनी जुबान तो ये शेर पढ़नी है, कदी कदी ये गल करनी है ओ सुरख मोतियां दे हार वाला दिन जदों मैं अपने रब नूं पहचानिया। अज दे सियाने ना अल्लाह जी आ मौलवी जी तुसी दुआ करो साडे असीं ते गुनाहगार ही बड़े हैं, साडियां ते गलतियां बड़न, साडी ते दुआ कबूल ही अल्लाह नहीं करनी। तुसी बाबा नमाज नूज पढ़दे हो तुहाडी कबूल होनी, साडी ते कबूल ही नहीं होनी। ये वाकया गौर दे नाल सुनिया जे मेरे मोहतरम भाइयों, मुख्तसर करके मां जी फरमादियां ने बीबी दस ना ये वाकया की है। ये कहंदी है अम्मा जान मैं एक बस्ती दे अंदर रहंदी सा, उस बस्ती दे अंदर एक चौधरी आदमी ओदे घर दे अंदर मैं काम करदी सा ते काम करन दे दौरान इहदी एक बेटी है बच्ची है, ये गुसल करन वास्ते गई है ते इन्हें अपने गल दे अंदर एक हार पाया है, हीरे वाला सुरख हार पाया है। इन्हें मैनू क्या है बीबी हार दे करीब वो ना मैं गुसल करके आ जानी हां। अम्मा जान ये हार जेड़ा है सुरख रंग दा है, एक चील आई है उन्होंने लगा है कि जिवें गोश्त दे
ہار نو اٹھایا ہے تے لے کے چلی گئی ہے. اما جان اے بی بی جدوں آئی ہے چودھری دی زمیندار دی بیٹی جدوں واپس آئی ہے آ کے مینوں کہندی ہے بی بی مینوں ہار دے, بی بی مینوں ہار دے. تے میں کہیا بیٹا کہ ہار جڑا نا چیل لے گئی ہے. انہیں آکھا نہیں ہار تو لگایا, میں صحیح واقعہ سنا رہا ہوں, کوئی میں کہانی نہیں سنا رہا. الحمدللہ اسی جڑا کوئی واقعہ یا کوئی حدیث اللہ دے حکم دے نال صحیح حدیث او گل کری دی جدا بعدوں حوالہ دے سکیے. اے کہندی ہے بی بی بیٹا ہار تے چیل لے گئی ہے. تے اے لڑکی کہندی ہے والا چیلاں میں کدی ہار کھڑے نے, الاں میں کدی ہار کھڑے نے. اے جناب اپنے باپ دے کول چلی گئی ہے تے کہندی ہے ابا جان اس بی بی نے میرے ہار نو چھپا لیا ہے. باپ کہندا ہے بی بی ہار دے دے ورنہ اسی زیادتی کران گے, ظلم کران گے. اے عورت کہندی ہے میرے کول ہار نہیں, ہار تے چیل لے گئی ہے. بار بار تکرار ہوندا ہے پیا. اے چودھری جڑا بندہ ہے کہندا ہے جے کرو نوجوانو اینو چوک دے اندر لے کے اینو اے دے کپڑے اتار دیو, اینو برہنا کر دیو. اے ہار نہیں ساڈا دیندی پئی. اے بی بی جدوں جناب جاندی ہے پئی اینو اینا پکڑیا ہے کہندی ہے اما جان میرے دل اندر خیال آیا ہے جدوں اس پنڈ تے کوئی مشکل وقت آندی ہے تے کوئی رب ہے, کوئی رب ہے, کوئی اللہ ہے وے جنوں اے پکار دے نے. جدوں وڈی مشکل اج دا مشرک جڑا نا اونوں وڈی پریشانی آوے پھر بھی او بابیاں نہیں پکاردا, لیکن اودوں دا مشرک جڑا سی اودے تے کوئی وڈی مصیبت آوندی تے اور اللہ نو پکار دے سن. کہندی اما جان میرے دل اندر خیال آیا ایک رب ہے وے. اے لوکی جڑے نے جدوں انہاں تے وڈی مشکل ہوندی ہے تے رب نو پکار دے نے. دل ہی دل اندر, زبان تے نہیں آئی گل, دل ہی دل دے اندر کہندی ہے اما جان میں دل ہی دل اندر انج جناب اللہ دے سامنے فریاداں کرنی اللہ سونیا اج میری عزتاں دی حفاظت کر لے. اللہ میں نہیں جاندی تو کون ہے لیکن مینوں اینا پتہ ہے جدوں وڈی مشکل آئے ادوں تو ہی حل کرنا ہے. اما جان اچانک لوگ جمع نے, چیل آئیے تے چیل نے انہاں دے سامنے ہار نو سٹ دیتا ہے. یہ لوگ میرے کولوں معافیاں منگن لگ پے نے, لیکن کہندی ہے اما جان مینوں نفرت ہو گئی, میں اس بستی دے اندروں نکلی ہاں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے محترم بھائیو اے بی بی نکلی ہے, نکلدیاں جناب ایک پڑاؤ ویندی ہے, اس جناب اوتھے روشنی نظر اینوں آندی ہے تے جاندی ہے اس پڑاؤ دے کول جاندی ہے. کچھ صحابہ کرام نے صبح دا ٹائم فجر دا ٹائم ہویا ہے کہندی ہے جناب ایک انہاں دے اندروں اٹھیا ہے, اٹھ کے اذان دینی شروع کر دیندا ہے اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ. اما جان جدوں اے آوازاں سنیاں تے مینوں لگا کہ جڑے رب نے میری مشکل حل کیتی ہے اس رب نو ہی منن والے نے. اے اما جان مختصر میرے محترم بھائیو کہندی ہے اما جان پھر مینوں انہاں صحابہ کرام نے پوچھیا ہے بی بی کی بنیا ہے, تو کون ہے, تو ساڈے اسی تینوں جان دے نہیں. تے میں سارا واقعہ سنایا ہے. اے اما جان اے مینوں کہندے نے بی بی پریشان نہ ہو, جس رب نے تیری مشکل حل کیتی ہے او دے نبی دے اسی صحابہ کرام تے جا مدینے دے اندر رہے ہاں. میرے محترم بھائیو مختصر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آئیے تے آ کے سارا واقعہ سنا دیے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ اس بی بی دا خیمہ جیڑا ہے او مسجد نبوی دے اندر لگا دیو. پتہ چلیا ایک بندہ رب نو جاندا نہیں پہچاندا نہیں او بھی رب نو پکارے تے رب دی مشکلاں بھی حل کر دیتا ہے. لیکن آج اسی جناب لو جی ساڑی دعا قبول نہیں ہوتی پئی, فلانے مولانا صاحب کو دعا کرا لو, فلانے کو کرا لو. اور میرے پاس گل مکدی ہے وے ایک پاسے تواڈی دھی ہوے دعا کرے, ایک پاسے 100 مولوی ہوے اللہ تواڈی دھی دی دعا پہلو قبول کرے گا. ایک پاسے تواڈی ماں ہوے ایک پاسے 1000 مولوی ہون اونی جلدی مولویاں دی دعا نہیں قبول ہوے گی جنی جلدی تواڈی ماں دی تواڈے حق اندر, تواڈے باپ دی تواڈے حق اندر, تواڈی بیٹیاں دی تواڈی بہناں دی تواڈے حق اندر اللہ دعا نو قبول کرے.
کرے گا۔ اور میرے محترم بھائیو، جدوں ٹینشن آ جائے، مصیبت آ جائے، اخلاص دے نال، اچھی نیت دے نال رب دے سامنے آنسو گرا کے دعا منگنا تہاڈا کام ہے، تہاڈیاں مشکلاں نو دور کرنا میرے رب رحمان دا کام ہے۔ اللہ کولو دعا ہے کہ میں جو کچھ بیان کیتا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔